الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها
وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. صدق اللہ. سامعین محترم، حاضرین محتشم، اللہ
علیم بذات الصدور الحی القیوم ذوالجلال والاکرام دی حمد و ستائش دے بعد آرام جاں سکون ایمان غمخار آسیاں ممدوح قدسیاں سرخیل نوریاں رحمت عالمیاں امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تساں دے قلب و جان دی بہار مکی اور مدنی سرکار جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، 21 دسمبر دے خطبہ جمعہ دے اندر تسی احباب اس بات دا تذکرہ سن رہے سو کہ رب العالمین نے دنیا کائنات دا جو نظام بنایا ہے، کائنات دی ہر چیز دا نفع بھی ہے نقصان بھی ہے، اور میں اس خطبہ جمعہ دے اندر یہ بات اپنے معزز سامعین اور سامعات دے گوش گزار کر آیا کہ اس دنیا دے اندر ایک ہی ہستی، ایک شخصیت اور عالی مرتبت ایک ذات ہے کہ جنہ دی ذات تو کسے نو نقصان نہیں پہنچدا، جنہ دی ذات رحمتی رحمت اور فائدہ ہی فائدہ ہے۔ اپنے ہون یا بیگانے، مومن ہون یا کافر، چھوٹا ہوئے یا بڑا، عربی ہوئے یا عجمی، وہ شخصیت اور وہ ذات ایسی کہ جنہ دی ذات پاک تو اور جنہ دے وجود بابرکات تو کسے نو نقصان نہیں پہنچدا، آپ دی بات بھی برکتاں والی، ذات بھی برکتاں والی، اور کل کائنات دی منفعت جنہ دی ذات دے نال منسلک ہے، وہ اکے ہستی ہے جنہ نو رب نے محمد الرسول اللہ بنایا ہے صلی اللہ علیہ وسلم۔ حضرات، میرے مصطفیٰ کریم علیہ السلام دی ذات پاک ایسی کہ آپ دی اتباع کر لو، آپ سرکار دی تابعداری اپنا لو، اور میرے کملی والے مصطفیٰ علیہ السلام دے پیچھے چلو۔ اے قرآن اعلان فرما رہے ہے ان تطیعوہ تہتدوا، اگر تسی اس پیغمبر دے پیچھے چلو صلی اللہ علیہ وسلم تے تسی اپنے آپنو رب دی جنت دا حقدار بنا لو گے۔ اور دوسرے مقام تے ارشاد رب العالمین ہے کائنات دے لوگو، اگر تسی اللہ دے نال پیار اور محبت کرنا چاہندے ہو، میرا بھی جی کر دے، تہاڈا بھی دل کر دے
کہ اسی سارے کائنات دے پروردگار دے نال پیار پا لئیے. دعا کریا کرو اللہ اپنی تے اپنے حبیب پاک دی محبت نصیب فرما دین. دل سارے دا ہی کردہ او دے واسطے بھی جڑا ایک رستہ اور ایک طریقہ قرآن مجید اور فرقان حمید دے وچ بیان فرمایا. میں انشاءاللہ الرحمن اج 4 جنوری سن 2019 تے اس خطبہ جمعہ دے اندر اللہ دی توفیق اور اپنے بزرگ ماں باپ دیاں دعاواں دی برکات دے نال اسے گفتگو نو اگے چلان دیاں اے بات تساں حضرات دے گوش گزار کرنے دا ارادہ رکھنا کہ کائنات دے لوگو جدو میرے آقا علیہ السلام دی ذات پاک دے وچ فائدہ ہی فائدہ ہے پھر آخر اسی سونے پاک پیغمبر دی مخالفت کیوں کریے تے اسی کیوں سونے نبی پاک علیہ السلام دی نافرمانی کریے. تابعداری کرانگے ملے گا کی لو قرآن سن لو. آواز دیئے اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے او کل ان کنتم تحبون اللہ کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. اے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں میرے تو اڈے نام دنیا جہان دے او لوگو کل ان کنتم تحبون اللہ لوگو اگر تسی اللہ دے نال پیار کرنا چاہندے ہو اگر تسی اللہ دے نال محبتاں کرنیاں چاہندے ہو اگر تسی اللہ ذوالجلال دا قرب چاہندے ہو ایک رستہ ایسا ہے فاتبعونی فاتبعونی میرے محبوب جی اعلان فرما دے ہو انہا لوگانو فرما دے ہو کہ میری پیروی اطاعت کر لیں اے عرشہ والے ربان تیرے نبی جی دے آنکھیں لگے ملے گا کی فرمایا یحببکم اللہ اللہ تو آڈے نل پیار پالن گے یحببکم اللہ اللہ تو آڈے نل محبتاں فرما کے اللہ تو انو اپنا پیارا تے محبوب بنا لیں گے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ میرے سونے نبی دے آکے لگ جاؤ اللہ تو آڈے گناہ تے بھی معافیاں دے کلم پھیر دیں گے. نہیں سمجھے حضرات آئیے قرآن دا دوسرا مقام عرض کر دیا آواز دیئے اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ ایمان دا دعویٰ کرنے والو اللہ دے نبی دے آنکھیں لگ جاؤ تے اپنے اعمال نو کتے برباد نہ کر لے آجے. نہیں سمجھے تیسرا مقام عرض کر دیا اللہ فرمان دینے مَيُّطِعِ الرَّسُولِ جیڑا میرے سونے نبی دے آنکھیں لگ گیا فقد اطاع اللہ حقیقت دے اندر انہیں میں رب العالمین دی اطاعت کر لئی. جیڑا نبی جی دا فرما بردار ہو گیا انج سمجھو رب دا فرما بردار ہو گیا. نہیں سمجھے حضرات پنجواں مقام اللہ ذوالجلال فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ
فاولائکا جیڑا اللہ دے نبی دے آکھے لگ جائے جنہیں اللہ دے نبی دی پیروی اختیار کر لئی فاولائکا مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ میں قرآن دے جتنے مقام عرض کرائیں اللہ دے اندر پاک پیغمبر علیہ السلام دی اطاعت فرما برداری دا حکم جاری فرما رہنے ان میرا سوال اے ہے آج دوسرا خطبہ لوگوں اسی پاک پیغمبر جی دی مخالفت کیوں کرنے شادیاں تو لے کے غمیاں تک معاشرت تو لے کے معیشت تک اسی دنیا دے اندر اسی اپنے ذاتی معاملات دے اندر اسی تجارتاں دے اندر اسی رشتہ داریاں دے اندر اللہ دے نبی علیہ السلام دی مخالفت کیوں کرنے جبکہ قرآن دا اعلان ہے اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ جیڑا سونے نبی دی مخالفت ہائے وہ کتنا بد نصیب ہے جیڑا سونے نبی دی مخالفت کرے جیڑا سونے نبی دے آکے نہ لگے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ قرآن اعلان فرما رہے ہیں لوگو جڑا اللہ دے نبی دی مخالفت کرے تے جڑا اللہ دے نبی دا رستہ چھڑ دے اللہ دے نبی دا طریقہ چھڑ دے اللہ دے نبی دے رستہ اطاعت والا چھوڑ دے نُوَلِّهِ مَا تَوَلَّى اور جدھر مڑنا چاندے اللہ ادھر ہی موڑ دے جاندے نے وَنُصْلِهِ جَهَنَّمَ اور جیڑیاں آپ آوارہ ہوئیاں جیڑیاں آپ آوارہ ہوئیاں اور علمیاں وچ جاڑا چوراں شیران دے ہتھی آئیاں تے یا لکمہ بگیاڑا نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ جیڑا رب دے نبی دا راہ چھڑ دے اللہ جہنم دا مقدر فرما دیں دے نے اللہ سانو محفوظ فرما لیں آمین کہہ دے ہو صاحب آج دوسرا خطبہ ہے میرا سوال ہے کہ اسی اپنے معاملات دے وچ اپنیاں من مانیاں کر کے سونے نبی دی مخالفت کیوں کریے اور صحابہ دی سوانح عمری کدے پڑھیے کسے ایک صحابی نو کدے جرت نہیں سی ہوئی کہ وہ سونے نبی دی مخالفت کر دے اللہ اکبر صحیح بخاری کتاب الصلاۃ روایت دا نمبر 457 صحیح بخاری دا نبی علیہ السلام اپنے حجرہ پاک دے اندر نے دعا کریا کرو اللہ بار بار مسجد نبوی دی حاضری نصیب فرما دن تے اللہ ریاض الجنہ جتھے رب دیاں رحمتاں اتر دیاں نے اللہ اتھے نمازہ پڑھن دی توفیق عطا فرما دن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی پاک علیہ السلام اپنے گھر دے اندر نے حجرے دے اندر نے ادھر مسجد دے اندر حضرت کعب بن مالک رضی اللہ
تعالیٰ عنہ ایک بندے دے نال جھگڑا ہو گیا حضرت کعب نے اس بندے دے کولوں پیسے لینے نے وہ پیسے نہیں دے رہا لوگوں کسے تو قرضہ لیندے ہو تے قرضہ واپس بھی کرے آ کرو جان بوجھ کے قرضیاں نو نہ لٹکایا کرو اور اگر بندہ واپس دین دی پاک نیت قرضہ کسے تو لے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ او دے واسطے آسانی دے رستے نصیب فرما دین دینے حضرت کعب او دے کولوں اپنے قرضے دا مطالبہ کر رہنے میرے پاک پیغمبر علیہ السلام اپنے گھر دے اندر نے تے حضرت کعب دی آواز بھی اچھی ہو گئی اس بندے دی آواز بھی اچھی ہو گئی میرے پاک پیغمبر علیہ السلام نے انج کر کے حجرہ مبارک دا پردہ ہٹایا یار پتہ جے ادھر میرے نبی دا منبر پاک ہے ادھر نبی پاک دا حجرہ مبارک ہے اور درمیان والے او سبز رنگ دے کلین ماں بین بیتی اللہ جمعے دیاں قبولیت والیاں کڑیاں نے اللہ بار بار ریاض الجنہ دی حاضری نصیب فرما دینا ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے گھر تو لے کے میرے منبر تک اب میری مسجد دا ٹکرا رب نے جنت بنا چھوڑیا ہے سبحان اللہ اوتھے بیٹھے نے حضرت کعب میرے پاک پیغمبر علیہ السلام انج کر کے حجرے دا پردہ ہٹان دینے آپ فرمان دینے کعب پہ آ رہے آ کی گل ہے کہ اون شور مسجد دے وچ کر رہے ہو حضرت کعب فرمان دینے اللہ دے نبی جی میں اس بندے دے کولوں پیسے لینے نے یہ میرے پیسے واپس نہیں کر رہے آ میرے پاک پیغمبر نے انج کر کے کعب والوے کھے اللہ ہزار جانا میں انہاں اکھاں تو کول کماواں جیڑیاں رج رج کے سونے نبی جی دیاں زیارتاں کر دیاں رہیاں دعا کر دیا کر اکھاں تے بڑیاں گناہگار نے اللہ خواب دے وچ سونے نبی دی زیارت نصیب فرما دے درود پاک کثرت دے نال پڑھیا کرو زیارت پاک دا بہترین وظیفہ ہے اللہ خواب دے وچ بار بار سونے آقا جی دا دیدار نصیب فرما دے اور اللہ اپنے نہ بندے تے بندیاں نو کل قیامت والے دیاڑے اللہ حوض کوثر تے سونے نبی پاک دیاں اینا مبارک تلیاں دے وچوں پانی پینا نصیب پر ہتھیلیاں چوں پانی پینا نصیب فرما دینا حضرت کعب رضی اللہ عنہ سونے پاک پیغمبر جی دی طرف دیکھ رہنے نبی پاک علیہ السلام منہ نہیں بولے آپ نے اشارے دے نال فرمایا کعب ادھے چھڑ دے تے ادھے للہ سبحان اللہ اسی اج حدیث سنیے تیسی ہنے مولانا حدیث اپنی جگہ ہوئے گی ایتھے برادری ازم دیکھے آ جاندہ ہے ایتھے سوسائٹی تے معاشرہ دیکھے آ جاندہ ہے میرے پاک پیغمبر فرماندے نے کعب ادھے چھڑ دے تے ادھے للہ حضرت کعب نو منہ نہیں بولے اکھاں مبارک دے نال سونے نبی پاک جی نے اشارہ کیتا تے صحابہ تے اونے جڑے سونے نبی پاک دے ایک اشارہ ابرو تے اپنیاں جانا بھی کول کمایا کر دے سن پھر یارہ دنیا دی دولت اون جان والی چیز ہے حضرت کعب نے جدوں سونے نبی پاک دا حکم تے اشارہ دے دیکھے آپ فرمائے آج جی بخاری دے وچ پڑھ رہا سا آپ فرماندے نے قد فعلتو یا رسول اللہ کہہ دیو صلی اللہ قد فعلتو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی جی میں تساں فرما دیتا میں انہیں کر کے دکھا دیتا ہاتھ نبی دے پھڑائی جننے ناتھے اپنی چھڑی ساتھی اپنی گل کاتے اپنی بس پیچھے پیچھے چلنا ویار ہو گیا پاویں
भावें लख गुनाहगार बेड़ा पार हो गया जिंदा पाक नबी दे संग प्यार हो गया भावें लख गुनाहगार बेड़ा अल्लाह साडा सारियां दा बेड़ा पार फरमा दे सुभान अल्लाह सहाबा नू नहीं जुर्रत कि सहाबा सोने नबी पाक जी दी मुखालफत करन फरमाया अल्लाह दे नबी तुसी फरमा दिता मैं करके दिखा दिता आप सरकार ने फिर वो दूसरे भाइये नू फरमाया और चल भाई उठ हुण तेरे अद्धे मैं छड़ा दिते ने बाकी अद्धे ते अदा कर दे सुभान अल्लाह ये है मायार मोमिन दा इन्नमा काना कौलल मुमिनीना इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यक़ूलू समिअना व अताना अन यक़ूलू समिअना व अताना व उलाइका हुमुल मुफ़लिहून सुभान अल्लाह मोमिना दी ते बात ये होया कर दी है अल्लाह दे नबी तुसा फरमा दिता ते असा मन लिया मेरा सवाल है कि आखिर सोने नबी पाक दी मुखालफत क्यों करिए नहीं समझे अगे चलिए सही बुखारी किताबुल आज़ान सही बुखारी दी रिवायत दा नंबर 798 हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह अन्हु फरमांदे ने अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम मस्जिद दे अंदर तशरीफ ले आए यानी नमाज गुजर गई सी बाद दे विच आप सरकार वैसे तशरीफ ले आए मेरे पाक पैगंबर मस्जिद दे विच बैठे एक बंदा आया जल्दी दे नाल वुज़ू करदा ते जल्दी जल्दी आके नमाज पढ़दा नमाज तो फारिग होया ते सोने नबी पाक जी दी खिदमत दे विच आया आके सलाम अर्ज कर दे मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ओदी सलाम दा जवाब देंदे ने ते आप फरमांदे ने इरजि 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 फसल्ली फइन्नका लम तुसल्ली और जा वापस जाके नमाज पढ़ तू नमाज नहीं पढ़ी और फिर जांदा नमाज पढ़दा फिर वापस आके सलाम अर्ज करदा आप सरकार वालेकुम सलाम फरमांदे ने ते फरमांदे ने इरजी फसल्ली फइन्नका लम तुसल्ली जा जाके नमाज पढ़ तू नमाज पढ़ी फिर गया फिर नमाज पढ़दा है नमाज पढ़ के वापस आया ते आके फिर सलाम अर्ज करदा है आप सरकार ने सलाम दा जवाब दिता ते नाल की फरमाया इरजे वापस चला जा इरजे फसल्ली फइन्नका लम तुसल्ली और जामिया वापस चला जा नमाज पढ़ तू नमाज नहीं पढ़ी अर्ज कर दे अल्लाह दे नबी जी अल्लाह जुल जलाल दी कसम है मैनू ते जिवें दी आउंदी सी मैं उवें अदा कीती है अल्लाह दे नबी जी अगर कोई गलती है ते तुसी तसहीह फरमा दिओ ते मेरे पाक पैगंबर जी नू ते अपने परवाने दियां दुनिया दियां भी फिक्रां ते मैशर दे मैदान दियां भी फिक्रां लकद जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। उन्ना प्यार सारी कायनात दियां मावां नहीं जे कर दियां औलाद नल जिन्ना प्यार कल्ले कमली वाले अपने उम्मतियां दे नाल फरमा गए हैं। अल्लाह मेरे नबी दे दरजात बुलंद फरमा के रहमतां बरकतां दा नुज़ूल फरमा दियो। कहन लगा अल्लाह दे नबी जी तुसी
آپ میری تربیت فرما دیو۔ نبی علیہ السلام نے پھر تربیت فرمائی، فرمایا سونیا جدو نماز پڑھیے نا تے قیام اطمینان دے نال کرید ہے، رکوع اطمینان دے نال کرید ہے، سجدہ اطمینان دے نال کرید ہے، اور اتنے سکون اور اطمینان دے نال نماز اللہ دے نبی علیہ السلام پڑھ دے۔ بخاری دے وچ آندا ہے کہ آپ سرکار جدوں رکوع فرما کے تو کھڑے ہوندے حتی یعود کل فقار مکانا، میرے نبی علیہ السلام دا ایک ایک جوڑ واپس اپنی اصل جگہ تے آ جاندا۔ نماز انج دی پڑھیا کرو، ساڈیاں نمازاں دی کیفیت اقبال نے لکھے آسی، میں جو کبھی سر بسجدہ ہوا تو زمین سے آنے لگی یہ صدا، تیرا دل تو ہے صنم آشنا تجھے کیا ملے گا نماز میں۔ دعا کریا کرو اللہ ساڈیاں نمازاں چ خشوع و خضوع پیدا فرما دیں۔ صاحب میں عرض کر رہے ہاں اگر عبادت دے وچ نبی پاک دی مخالفت ہو گئی تے نماز بھی قبول نہیں جے ہونی۔ اللہ ساڈیاں نمازاں سونے نبی پاک ورگیاں بنا دیں۔ یقین کرو المیہ یہ ہے کہ میں کاروبار شروع کرا نا، میں 100 بندے تو مشورے لینا، میں دنیا دا کوئی معاملہ شروع کرا میں ہر ایک نو پوچھنا، لیکن جدوں میں نماز پڑھنا مینوں کدے توفیق نہیں ہوئی کہ میں بیٹھ کے مسجد دے امام صاحب تو، قاری صاحب تو، خطیب صاحب تو پوچھا حضرت مینوں وضو دا طریقہ دس دیو، غسل دا طریقہ دس دیو، میری نماز دیکھو کتے کوئی کمی کوتاہی تے نہیں۔ میں اس درد دے نالے گزارش کر رہے ہاں سامعین سامعات دی خدمت دے اندر کہ اگر عبادت دے وچ سونے نبی پاک جی دی مخالفت ہو گئی تے نماز جے سونے نبی پاک ورگی نہ ہوئی، اللہ نہ کرے کتے قیامت نو میریاں تو ہڈیاں نمازاں ضائع نہ ہو جائیں، اے عبادتاں کتے ساڑے منہ تے واپس نہ ماریاں جان۔ فرمایا جدوں بھی نماز پڑھنی ہے اطمینان دے نال، جدوں بھی نماز پڑھنی ہے سکون تے خشوع و خضوع دے نال۔ جی جی صاحب میں تے عرض کر رہے ہیں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ ان یحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ قرآن دا دوسرا مقام نوٹ فرمائیے، ایمان والے آندے ایمان دی کیفیت کی ہے، آواز آندی یہ اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم واعلموا ان اللہ یحول بین المرء وقلبہ وَأَنَّهُ إِلَيْهِ تُحْشَرُونَ۔ ایمان والے جدو تو انو اللہ تے اللہ دے نبی جی دی آواز مل جائے استجیبوا، او دو نبی دی مخالفت، اللہ اکبر۔ یاد آیا واہ غسیل الملائکہ حضرت حنزلہ کیڑے موقع تے یاد آ گئے۔ احد دا موقع ہے، شادی ہوئی حضرت حنزلہ دی، ساڑھے تے منڈیاں دی جدوں دی شادی ہوئی ہے مسجد ہوں نہیں بھول گئے نے، یہ تھے کیفیت کی ہے اللہ۔ شادی ہوئی پہلی رات ہے، حضرت حنزلہ نے اپنی شادی والی رات گزاری تے کنا دے اندر آواز پئی انفرو خفافا وسقالا، لوگو ہلکے ہو یا پاری، تیاری ہے یا نہیں تیاری، جدو اللہ دی راہ دے اندر جہاد فی سبیل اللہ دے واسطے تو انو آواز ماری جائے انفرو، او دو نکلے آ کرو۔ اور حضرت حنزلہ دے کنا دے اندر آواز پئی لوگو احد دا مار کا سج گیا ہے، دشمن نے حملے دیاں سازشاں کیتیاں نے، لوگو تیاری کر لو، لوگو جہاد دے واسطے نکلو۔ حضرت حنزلہ دیاں کھاندے سامنے قرآن دا یہی موقع ماریا ہوئے گا یا
ایھا الذین آمنوا، اللہ ایسا مومن بنا دے، آمین کہہ دیو، استجیبوا للہ وللرسول، اللہ تے اللہ دے نبی نو جواب دے دیا کرو، اطاعت کر لیا کرو، کیونکہ مومنہ دا معیارے وے جدوں بھی اللہ دے نبی جی دی زبان تو حکم سن دینے، این یقولو سمعنا وَأَطَعْنَا، سبحان اللہ۔ حضرت حنظلہ نے غسل نہیں فرمایا، فوراً میدان جہاد دی طرف نکل گئے۔ ایک دن دا دلہ جے، ایک دن دا اج جے دے ولیمے والا دن ہے تے اے مجاہداں دیاں صفاں دے وچ کھڑا جہاد کر رہا ہے۔ رب دی کرنی کے حضرت حنظلہ دی ادا رب نو پسند آ گئی، اللہ نے حضرت حنظلہ نو شہادت دے مرتبے تے فائز فرما دیتا۔ شام ہوئی، لاشاں اکٹھیاں ہو رہیاں نے شہیداں دیاں، تے حنظلہ دی ایک رات والی او بیوی پردہ کیتا ہویا تے میدان احد دے وچ آ گئی، تے آ کے آندھی اللہ دے نبی جی میں تو انو ایک اہم واقعے تو آگاہ کرنا چاہنی ہاں۔ اللہ دے نبی جی حنظلہ دے اوپر غسل واجب سی، اینا غسل بھی نہیں سی کیتا تے جہاد دے وچ آ گئے، تے میں رب دے کول ٹر گئے، میرے پاک پیغمبر دیاں چیخاں نکل گئیاں، فرمایا حنظلہ دی بیوی ایسے واسطے تے میں ویکھے ہے جنت دیاں نہراں دا پانی لے کے رب دے فرشتے حنظلہ دی میت نو غسل دین دے واسطے آ گئے، تے جدوں حنظلہ دی میت نو لٹایا گیا صحابہ فرماندے نے اساں ویکھیا حنظلہ دے والاں دے وچوں پانی دے قطرے گر دئی جا رہے نے، تے میرے پاک پیغمبر فرما رہے نے حنظلہ حنظلہ تو حنظلہ ہی نہیں، اج دے بعد تو غسیل الملائکہ بن گئے ہے، اے تے ایمان والے آندہ معیار ہے۔ وَإِن يَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا، جڑے آندے نے اساں سن لیا تے اساں من لیا، اللہ اکبر کبیرہ۔ اگے چلیے، صحیح بخاری کتاب التفسیر، صحیح بخاری دی حدیث کا نمبر 4620، حضرت انس رضی اللہ عنہ تو یہ روایت مروی ہے۔ شراب اجے حرام نہیں سی ہوئی، حضرت ابو طلحہ دے کر دعوت سی کوئی، حضرت انس فرماندے نے اتھے نا شراب پیش کیتی جا رہی سی، تے چونکہ انتظار بڑا سی، آج تو پہلے سوال ہویا شراب دے متعلق، چونکہ پہلے حرام نہیں سی، پہلے کیا گیا کہ اے دے وچ گناہ بھی ہے فائدہ بھی ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ عرض کر دے اللہ دے نبی کوئی واضح حکم ہونا چاہیے ہے، ہن ادھر صحابہ حضرت ابو طلحہ دے کر دے وچ جمع نے، تے ادھر آسمان تو جبریل آ گئے، سبحان اللہ، سورہ مائدہ 7واں پارہ، آواز آندی ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون۔ ایمان دا دعویٰ کرنے والوں ترجمے تے غور کرنا، ایمان دا دعویٰ کرنے والوں اپنے آپنو مومن تے مسلمان صدانے والوں، انما الخمر والمیسر والانصاب، ایمان والے ہو اے جوا تے پاشے، اے لڈو تے شطرنج، قسمت دے تیر پھینکنے تے فال نکالنی، تے اے شراب رجس من عمل شیطان،
शैतान, ए शैतान दे गंदे कम ने, फजतनिबू एदे तो रुक जाओ, फजतनिबू एदे तो बाद आ जाओ। क्यों जी? पाकिस्तान दे विच ते 31 दिसंबर दी रात न्यू ईयर नाइट मनाई गई है। जिस बंदे ने कदे शराब नहीं पीती हुंदी, अफसोस ये है कि इस रात वो भी शराब दे नाल अपना मुंह गंदा करता है। जिस बंदे ने कदे गुनाह नहीं कीता हुंदा, मैं नए साल दी मुबारकबाद दी मुखालफत नहीं करता, मेरा अपना एक नजरिया है कि चूंकि ये अंग्रेजी साल भी निजामे शमसी दे नाल चलदा है ते साडी इबादत दे विच भी ते सूरज दा अमल दखल है। सूरज देख के असी अपनियां नमाज़ां दे औकात बनाने हाँ। नए साल दी मुबारक देन दे विच कोई कबाहत नहीं। कबाहत है तो उस रात दी कबाहत है कि जदों मुसलमान अपनी अजमत रफ्ता नू बलाए ताक रख के मन तशब्बह बि कौमिन फहुवा मिनहुम दी अमली तफसीर बन के थोड़े पाकिस्तान दे अंदर होटलों के कमरे बुक किए जाते ने। न्यू ईयर नाइट के नाम ते जमाने भर दियां खराफात और जमाने भर दे गुनाह उस रात करके शैतान नू राजी किया जाता है और उस रात कुफार दी मुशाबत करके अल्लाह दी हुदूद दी पमाली की जाती है। याद रखिए, अगर असी गुनाह दी डगर तो बाद ना आए तो किते अल्लाह दा अजाब तो तबाह ते बर्बाद न कर दे। लेकिन हाय अफसोस की आखा ते किन्नों आखा, बर्बादी ये गुलशन के लिए एक ही उल्लू काफी था। हर शाख पे उल्लू बैठा है, अंजामे गुलिस्तां क्या होगा। थोड़े पार्लीमेंट दे विच माजी करीब दे विच एक हिंदू रुकन असैम्बली ने उन्हें एक बिल पेश करन दी इस्तदा की थी कि शराब किसे मजहब दे विच जायज नहीं, लिहाजा पाकिस्तान दे विच शराब ते पाबंदी लगनी चाहिए है। एक गैर मुस्लिम ने कहा, हुन उसका जिहड़ा रिएक्शन सी वो मेरे नालों ज्यादा तुसी मीडिया दे नाल बाखबर हो, मैं इस हवाले नाल कुछ नहीं आंदा। उत्थे की तुहाडी गवर्नमेंट ते की तुहाडी अपोजिशन। एक हिंदू कह रहा है असी न्यू ईयर नाइट दे नाम ते यूरोपियन सिविलाइजेशन दी नकाली की थी। एक हिंदू कह रहा है कि शराब ते पाबंदी लगनी चाहिए। क्या नाउज बिल्ला तुहाडा दीन इतना नामुकम्मल है? याद रखो, तुहाडे दीन दी अजमत ये है। गांधी ने एक मौके ते कहा सी, उन्हें कहा सी, आई एम नॉट कंप्लीट टू मेंशन the names of Rama and Krishna because they were not historical personalities. I am complete to mention the names of Abu Bakr and Umar, कहो रजी अल्लाह ताला। गांधी ने कहा सी, और लोगों अगर तहजीब सीखनी है ते रामा कृष्णा तो नहीं, तहजीब सीखनी है ते मुहम्मद दे यारा तो सीखो। गैर तेरे मजहब नू फॉलो करके ते कामयाबी दे जीने तय करन ते तुहाडे पाकिस्तान दे विच हाय मैं तो कहा करना, यकीन करो उस औरत दा सुहाग वक्त तो पहले उजड़ जांदा है। जेड़ी औरत दा खावंद रात नू शराब पी के ते गलियां दे विच टकरा मारदा घर दा दरवाजा खटखटाए, उस मां दी चिट्टी चादर रुल जांदी है। जिस मां दा पुत्र शराब पी के ते नालियां दे विच डिगदा होए, उस भैन दी गैरत रुल जांदी है जिदा वीर शराब पी के ते मुहल्ले दियां औरतां नू गालियां कढ़दा होए। दुआ करया करो, अल्लाह मेरी नौजवान नस्ल नू शराब दी लानत तो महफूज फरमा देना।
یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ، ایمان والے اور شراب تو بچ جاؤ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے جدوں یہ حکم اتریا، میرے پاک پیغمبر جنہیں ایک بندہ دوڑا دیتا، اور روایت جڑی صحیح بخاری دی عرض کر رہے ہیں، حضرت انس فرماندے نے اسی ابو طلحہ جی دے کر دے اندر شراب مہمانوں نو پلا رہے سا، تے ایک بندہ صدا دے رہے ہیں، اللہ ان الخمر حرمت، اللہ ان الخمر حرمت، مدینے دیاں گلیاں دے وچ اعلان ہو رہے ہیں، اللہ ان الخمر حرمت، لوگو شراب حرام ہو گئی۔ ہن صحابہ نے کی کیتا؟ صحابہ دے ایمان دا معیار ہے ان یقولوا سمعنا واطعنا، اساں سن لیا تے اساں من لیا۔ اسی تے کسے نو کہیے نا سود حرام ہے، آندا اچھا چلو مسئلہ سن لیا، جڑے پہلے دیتے نے وہ تے لے لواں۔ سگریٹ دا کاروبار دکانداروں نہ کریا کرو، جڑے دکاندار سگریٹ نہیں ویچ دے روٹی رب انہاں نوں وی دیندا ہے۔ آندا ٹھیک ہے مولانا پہلے نہیں سی پتہ، ہن جڑے لے آندے نے تے ویچ لواں۔ ایتھے صحابہ دے کناں چ آواز پئی، حضرت انس فرماندے نے مٹکے توڑ دیتے گئے تے شراب گلیاں دے وچ بہا دیتی گئی۔ صحابہ نو جرت نہیں مخالفت پیغمبر دی۔ میرا سوال ہے اج دوسرا خطبہ اس عنوان تے ہے اللہ دی توفیق دے نال، آخر اسی مخالفت کیوں کرنے آ؟ ساڑیاں شادیاں تو لے کے ساڑیاں خوشیاں بھی نبی پاک دی مخالفت ہوندیاں نے۔ پچھلا جمعہ میرا مرید کے سی الودود چینل والیاں دے کولو ریکارڈنگ ہے، میں اتھے بھی عرض کیتا کہ لوگو انہاں میں موضوع دیتا سی گھر کیوں جڑ دے نے، میں عرض کیتا جیڑی شادی دے وچ سونے نبی دی مخالفت ہوئے وہ گھر جڑے ہی کر دے نے۔ کدے غور تے کرو تسی، اسا سوچے ہی نہیں کدے۔ اللہ اکبر۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ ان یحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ سبحان اللہ۔ اگے چلیے، نبی پاک علیہ السلام نے ایک صحابی سن جلیبیب رضی اللہ تعالی، رنگ دے کالے جانے پکے جانے، نبی پاک علیہ السلام نے ہسایا کر دے سن، انہاں دا مزاح والا انداز سی حضرت جلیبیب دا، گل ہو جی کرنی کہ ساری محفل نے خوش ہو جانا۔ ایک دن سونے نبی پاک فرماندے نے جلیبیب سونے شادی کیوں نہیں کر لیندا؟ آندہ اللہ دے نبی جی شادی میرا ایتھے نام نسب کوئی نہیں، منو کوئی جاندہ نہیں، تے پھر شکل و صورت بھی پوری جائیے والا منو رشتہ کنے دینا ہے؟ اچھا نبی علیہ السلام نے انج کر کے نہ ذہن دوڑایا، فرمایا فلانا جڑا گھر ہے نا انہاں دی بیٹی جوان ہے اور رشتے دی تلاش دے وچ نے، جلیبیب جا انہاں دا دروازہ کھٹکھٹا دے تے انہاں نو آکھی مینوں سونے نبی پاک نے بھیجے ہے صلی اللہ ہو۔ حضرت جلیبیب نے دروازہ کھٹکھٹایا، گھر دا مالک اندروں باہر آیا،
حضرت جلیبیب نے سلام دعا دے بعد آنے دا مقصد بیان کیتا، تسی اپنی بیٹی دی شادی کرنا چاہندے ہو، منو اللہ دے نبی جی نے تو اڈے کل پیجے ہے۔ او صحابی نا انج کر کے سر تو لے کے پیران تک حق بھی بند ہے بیٹیاں والے آندہ، اللہ بیٹیاں دے مقدر اچھے فرما دینے، انج کر کے سر تو لے کے پیران تک ویند ہے، تے انج کر کے جدوں جائزہ لیند ہے، پھر کچھ سوچ دے تے آندہ اچھا یار تو چل میں آپ نبی پاک دے نال گل کر لانگا۔ ادھر باپ دروازے تے اے گل کر رہے ہیں، اندر ایماندار بچی اے ساری گفتگو سن رہی ہے، آندھی ہے ابو ٹھہر جاؤ، ابو ٹھہر جاؤ، میرے نبی دے پیجے پروانے نو خالی نہ موڑے آجے، ابو ایک منٹ میری بھی تے گل سن لو۔ اے بیٹی دا باپ اندر گیا تے بیٹی ایمان والی آندھی ابو تسی اللہ دا قرآن نہیں پڑھیا، وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ، سبحان اللہ، اللہ انجدہ بنا دن، وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ ابو تو اللہ دا قرآن نہیں پڑھیا، مومن مردہ عورتاں واسطے جائز نہیں کہ جدوں اللہ تے اللہ دے رسول کوئی فیصلہ کر دیں تے وہ مرضی اپنی کرن۔ بیٹا میں تیرے واسطے ہی سوچ رہا سا، ہر والدین دا دل کردہ بیٹی دے واسطے اچھے تو اچھا انتخاب کیتا جائے، پتر میں تیرے واسطے ہی سوچ رہا سا، ایمان والی بیٹی آندھی ہے ابو کسے دا رشتہ ہو دے نان کے کل دینے، کسے دا رشتہ ہو دے داد کے کل دینے، کسے دا رشتہ ہو دے رشتہ دار کل دینے، کسے دا رشتہ تے ہو دے ماں باپ کر دینے۔ ابو تینوں نہیں پتا منو جے رب نے اے سعادت دیتی، میرا رشتہ تے کر رہنے تے جگاں دے پیر کر رہنے، سبحان اللہ۔ اے ایمان دا معیار ہے، اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِکَ هُمُ الْمُفْلِحُونَ۔ آخری بات عرض کر کے جناب نو میرا سلام، صحابہ نے کیویں اطاعت دا حق ادا کر کے دکھایا۔ صحیح بخاری کتاب النکاح باب من قال لا نکاح الا بولی، صحیح بخاری دی روایت دا نمبر 5130، حضرت معقل بن یسار رضی اللہ عنہ دی ہمشیرہ نو طلاق ہو گئی، عدت گزر گئی، طلاق بائنا نہیں سی رجعی سی، خیر عدت گزر گئی، بعد دے وچ احساس ہویا تے او حضرت معقل دا بہنوئی نکاح دا دوبارہ پیغام بھیج دے کہ چلو فریقین دے وچ غلط فہمیاں دی وجہ تو طلاق ہو گئی تے میں دوبارہ یہ نکاح کرنا چاہنا۔ حضرت معقل بن یسار نے جواب دیتا، اور میں تینوں اپنی ہمشیرہ دا رشتہ دیتا، میں تیری تعظیم کیتی، تیرا ادب کیتا، ظالمہ تو میری ہمشیرہ نو طلاق دا داغ لگا دیتا، پتہ جنا خیالی والے ہوتے دور دراز تو آنے والے، کتاب و سنت دے ہو پروانے ہو، جنہ دیاں بیٹیاں بہناں نو طلاقاں ہو جن، اللہ ذوالجلال دی قسم ہے او ماپے تے جیون دے ہی مر جان دے نے،
دعا کریا کرو اللہ انہاں بیٹیاں دے مقدر اچھے فرما دین، انہاں بیٹیاں دے دکھڑے ماپیاں دیاں کمرہ توڑ دین دینے تے حق بھی تے غیرت دائے بندہ۔ حضرت ماکل کہن لگے اور ظالمہ تینوں میں اپنی بہن دا نکاح دیتا، تو میری بہن نو طلاق دے کے میری عزت نو داغدار کر دیتا، ہن تو دوبارہ نکاح دی آرزو کر رہے ہیں، منو اللہ دی قسم میں یہ نکاح دوبارہ ہون دینا۔ اللہ اکبر۔ میں بخاری دے وچ پڑھ رہا سا، گل چل دیاں سونے نبی پاک کل ٹر گئی صلی اللہ علیہ۔ حضرت ماکل بن یسار نو بلایا، فرمایا ماکل اے کیس آیا میرے کل تے کی گل ہے؟ حضرت ماکل نے دسیا کہ انہیں میری ہمشیرہ نو طلاق دیتی، ہن دوبارہ نیا نکاح کرنا چاہتا تے بس اللہ دے نبی میں نہیں کر سکتا۔ ایک پاسے فطری تقاضا ہے ویر دی غیرت دا، تے دوسرے پاسے کون کہہ رہے ہیں؟ سونے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا ماکل پیاریا تو قرآن نہیں پڑھیا؟ اللہ اکبر۔ سورہ بقرہ آیت نمبر 232، ماکل سونیا تو قرآن نہیں پڑھیا؟ وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ فَبَلَغْنَ أَجَلَهُنَّ فَلَا تَعْضُلُوهُنَّ أَن يَنكِحْنَ أَزْوَاجَهُنَّ إِذَا تَرَاضَوْا بَيْنَهُمْ بِالْمَعْرُوفِ۔ قرآن کہہ رہے ہیں لوگوں جدو تسی اپنی بیویاں نو رجی طلاق دے دیو، پہلی یا دوسری طلاق دے دیو، اگر عدت گزر جائے 3 مہینے گزر جائیں، اگر دوبارہ میاں بیوی راضی ہون انہاں نو نکاح تو نہ روکیا کرو۔ ایک کون کہہ رہے ہیں؟ قرآن کہہ رہے ہیں۔ سورہ بقرہ آیت نمبر 232 کر جا کے اللہ کرے تو انہوں نے ترجمے دی سمجھ آ جائے۔ ایدہ ترجمہ پڑھے آ جائے تے کئی بیٹیاں دے کارو جڑن تو بچ جن گے جڑے 1 یا 2 طلاقاں دے بعد حلالے دے فتوے چکی پھر دینے۔ حضرت ماکل قرآن سن رہے نے، سبحان اللہ۔ قرآن اچھے اسی پڑھیے تے تسی لہلہا جاندے ہو تے انہاں دے نصیب کیسے جنہ قرآن سنیا تے محمد دی زبان تو سنیا صلی اللہ نبی علیہ السلام نے جدو قرآن دا مقام پڑھیا حضرت ماکل بن یسار فرمان دینے اللہ دے نبی جی تسی گواہ ہو جاؤ، میں سن لیا تے من لیا، میں اپنی ہمشیرہ دا نکاح دوبارہ دنل کر دیاں گا۔ انما کانا قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ ان یحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ وقت بڑا ہو گیا ہے، میں ان الفاظ سے اکتفا کردہ ختم کرنا۔ اللہ منو تو انو کتاب و سنت دی سمجھ نصیب فرما دن اور اپنی زندگی دے ایک ایک پہلو تے اللہ اپنی تے اپنے حبیب پاک دی اطاعت دی توفیق عطا فرما دن۔